للمتقين. الصلاه والسلام على سيد الانبياء والمرسلين، اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولسوف يعطيك ربك فترضى. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد وفي شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بابا زی بلند رود پاک الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد الرسول الله صلى الله عليه وسلم. ایک باری تمام احباب درود پاک پیش کریں. برکت آ جائے گی. بابا سے بلند پڑھو الصلاة والسلام عليك. درود پاک پیش کرو جتنی بار رونا بازوق محفل ہے، مزید اللہ رحمت عطا فرمائے. باواز بلند پڑھو الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ. محفل میلاد مصطفیٰ اس دے سلسلے دے اندر بڑی حسین و جمیل انداز دے نال سجائی گی محفل، جس دے عکس اور دید اس چیز دی دلالت کر دیئے اسی حضور دا میلاد منایا اور بھرپور انداز نال میلاد منایا ہے. میرا خیال ہے توجہ تھوڑی ہو رہی ہے، سب بس ایک بار درود پاک پیش کرو صلاۃ و سلام علیکم. اساں خوشیاں منائیاں نے سرکار دی آمد تے، اساں خوشیاں منائیاں نے سرکار دی آمد تے، اساں خوشیاں منائیاں نے سرکار دی آمد تے، گلیاں وی سجائیاں نے سرکار دی آمد تے، اساں خوشیاں منائیاں نے سرکار دی آمد تے. اتنا بڑا انتظام کیتا، اتنا سونا سٹیج بنایا ہے، اتنا سونا لنگر دا انتظام کیتا ہے، اتنی پیاری لائٹنگ لگوائی ہے، اتنا پیارا ساؤنڈ بلایا ہے، اتنے پیارے سنا خان بلائے، کس واسطے بلائے؟ اساں خوشیاں منائیاں نے اساں خوشیاں منائیاں نے
सरकार दी आमद ते रब पुत्र वंडे ने लगवाए झंडे ने रब पुत्र वंडे ने लगवाए झंडे ने असा झंडिया लाया ने सरकार दिया आमद ते असा झंडिया लाया ने सरकार दिया आमद ते सुन करम कमावेगा एते विते आवेगा सुन करम करम कमावेगा एते विते आवेगा रही पल कवि छाया ने सरकार दिया आमद ते रही पल कवि छाया ने ओ सरकार दिया आमद ते मैं पहले ही गल कर चुकिया मैं पहले ही दस छोड़िया है ना ये इतना सोना पिंडाल सजाया है ये इतनी सोनी लैटिंग दा इंतजाम कीता है आशकां दे दिल दी मर्जी है सोनिया ये असा आ नहीं सकदे पर इतना ते करम कर असा नहीं आ सकदे तू ते आ सकना है असा खुशियां मनाया ने सरकार दिया आमद ते असा खुशियां मनाया ने जलिया नहीं जलीना पर एक बारी मैं अपने इश्क दी जनाबे अली बत्ती जला लवा सुनो तवज्जो दे नाल क्यों इस अंदाज नाल कहना चाहना वा सोना करम कमावेगा एते विते आवेगा सोना करम कमावेगा एते विते आवेगा रही पल कवि छाया ने असा खुशियां मनाया ने सरकार दिया आमद ते जागे भाग यतीमां दे वेड़े च हलीमां दे जागे भाग यतीमां दे वेड़े च हलीमां दे सब खुशियां आया ने जो मदीने दे वाली दी शान दी गल आए हाले भी नहीं वो जिस नबी तुहाडे बारे कब्र च बोलना है अशर दे आड़े बोलेगा उनके नाम एक बारी बोलो ना सुभान अल्लाह तवज्जो मेरा मौजू किबला बटू साहब मौजू बड़ा मखसूस बड़ा दिलचस्प आदम बोले अल्लाह तू राजी हो जा नू बोलिया तू अल्लाह राजी हो जा हजरत शीश बोले या अल्लाह तू राजी हो जा जनाबे खलील बोले या अल्लाह तू राजी हो जा 1,23,999 रसूल अल्लाह दी बारगाह च अर्ज करदा है अल्लाह बस तू राजी हो जा मैं अर्ज की थी या अल्लाह हर नबी दा उम्मती हर नबी दा गुलाम चाहता है कि अल्लाह तू राजी हो जा या अल्लाह तू की चाहता है चाहना कि हर कोई आंदा है कि अल्लाह राजी हो जाए मैं चाहना वाला सौफा युती का
دعا کرے گا کہ تو راضی ہو جائے, راضی ہو جائے گا. ہوں محبوب نے کدو راضی ہونا, جب یہ سارے غلام جنت چ نہیں چلے جانا. توجہ کرے, توجہ, جتھے ابتدا ہوئی ہے اللہ دا پاک نبی اس امت دے واسطے اللہ دی بارگاہ چ دعاواں کر رہے. ایک واری بول سبحان اللہ. توجہ کرے آئے, توجہ کرے آئے, سونا کائنات چایا ہے تے تاوی اللہ دی بارگاہ چ عرض کیتی, اللہم رب حبلی امتی, اللہم رب حبلی. بول لو, بولن دا ٹائم اج ویلا ہے, بول لو, پھر جناب علی زبان بند ہو جائے گی, قبر دا معاملہ آ جائے گا, اوتھے کائنات والی آ جائے گا, اوتھے اللہ دا پاک نبی فرمائے گا, ایتھے میرا او غلام ہے جڑا میری محفلاں سجایا کردا, محفلاں سجا کے میرے ترانے پڑھیا کردا, اج بولے گا تے کل قیامت دے نبیاں دا سلطان وی تیرے حق وچ بولے. توجہ دے نال حضرت آمنہ پاک دے ویڑے دے اندر اللہ دا پاک نبی کہنا تے چایا ہے, رحمت عالم آدیاں لا آدیاں سار, جس ویلے حضرت آمنہ دے قریب حضرت آمنہ دے پہلو دے اندر پاک نبی کہنا تے چایا ہے کہ حضرت شفا کہن لگیاں نے آمنہ میں بڑی دیر دی ویندی پئی ہاں, اس کپڑے دے اندر جس کپڑے دے اندر مدنی نو تو لپیٹیا ہے, جس کپڑے دے اندر حسین و جمیل بچے نو لپیٹی آئی, ایک کپڑے دے اندر بار بار جسم حرکتاں پیا کردا ہے, جسم حرکت پیا کردا ہے تے حضرت شفا دائی کہندیاں نے آمنا میں ایک واری دل پیا چاہندا میں ویکھ لواں, میں چیک کر لواں, چیک کرن دے بہانے مدینے دے تاجدار نو ویکھیا ہے, اللہ دا پاک نبی بچپن دے اندر معصومیت دی حالت دے اندر ہلے معصوم جی عمر مبارک سر سجدے دے اندر رکھیا ہے, سر سجدے دے اندر رکھیا ہے, سر سجدے دے اندر رکھیا ہے, اللہ دا پاک نبی بار بار پیا کہندا اللہ بس میری امت نو معاف چا فرما, بس میری امت نو معاف چا فرما, بس میری امت نو معافیاں عطا کر, جس ویلے معافیاں دی طلبگاری اللہ دی بارگاہ دے اندر جاری ہے تے حضرت آمنہ کہندیاں نے میں کن لا کے سنی آئی جویں مدینے دا تاجدار اللہ دی بارگاہ دے اندر دعاواں پیا کردا ہے, ایویں پہلے کسے نو دعاواں کردیاں ویکھیا ہی کوئی نہیں. آکھن دے وہ جو سونا مدینے دا والی کائنات دے اندر آیا ہے تے تاں وی امت دی فکر اے نا, جے کائنات دے اندر جناب علی صحابہ دے اندر ہے تاں وی امت دی فکر کیتی ہے, جے سونا مدینے دا تاجدار غارا دے اندر گیا ہے تاں وی امت دی فکر کیتی ہے, جے جن جان نشارا دے اندر گیا ہے تاں وی امت دی فکر کیتی ہے نا, جے عرشاں تے گیا ہے تے تاں وی امت دی فکر کیتی ہے, جے او فرشاں تے آیا ہے تاوی امت دی فکر. ڈیمانڈ نہیں کردا, بس اتنی ڈیمانڈ ہے یا اللہ جتنی دیر میرے جسم دے اندر جانے میں گلیاں بازاراں دے اندر محلے تے گلیاں دے اندر بس مدینے دے تاجدار دے چرچے کردا رہواں, کردا رہ جاواں, بس ایو خواہش ہے نا, میں بس ایو خواہش ہے نا, اللہ دا پاک نبی جتھے وی گیا ہے اپنی امت نو یاد کیتا ہے نا, پھر مینوں آکھن دیو کدے منگیاں دعا سیاراں دے وچ کدے روندا رہیا, سونا گارا دے وچ کدے منگیاں دعا سیاراں دے وچ کدے روندا رہیا, سونا گاراں دے وچ زندگی ساری سونا نبی مصطفیٰ ساڈی بخشش لئی رب نوں منے دا رہیا.
ਯਾਰੀ ਸੋਹਣਾ ਨਬੀ ਮੁਸਤਫਾ ਸਾਡੀ ਬਖਸ਼ਿਸ਼ ਲਈ ਰੱਬ ਨੂੰ ਮੰਨੇ ਦਾਰਿਆ ਤਵੱਜੋ